میرے آقا جدو فتح مکہ ہو گیا ہے میرے آقا چل دے آ رہے نے بیت اللہ وچ داخل ہو گئے نے صحن کعبہ وچ داخل ہو گئے نے سارے مجرم سامنے کھڑے نے میرے آقا نے آ کے سارے نو ویکھیا ہے اج میرے آقا نو تکلیفاں دین والے بھی سامنے کھڑے نے میرے آقا نو گالیاں دین والے بھی سامنے کھڑے نے شاعر اور مجنون کہن والے بھی سامنے کھڑے نے میرے آقا نو کاہن کہن والے بھی سامنے کھڑے نے مکہ چھڑ کے مجبور کرن تے مکہ چھڑ کے جان تے مجبور کرنے والے بھی سامنے کھڑے نے میرے آقا دے راواں وچ کنڈے بچھان والے او بھی سامنے کھڑے نے میرے آقا نو تکلیفاں دین والے بھی سامنے کھڑے نے میرے آقا دے چاچے نو شہید کرنے والے بھی سامنے کھڑے نے دنیا والے آج سرکار نے مکہ فتح کر لیا ہے آج مجرم کمب رہے نے ہاتھ للکھرا رہے نے پیر کمب رہے نے میرے آقا فرما دے نے کافرو آج تواڈے نال کی ہونا چاہیے سارے بول کے کہندے نے تسی بڑے کریم ہو تسی بڑے مہربان ہو تسی مہربان باپ دے بڑے مہربان بیٹے ہو آج سانو معافی عطا فرما دو میرے آقا فرما دے نے آج مینوں مکہ فتح ہون دی اتنی خوشی ہے جاؤ میں تانوں سارے نو معاف کیتا جاؤ میں تانوں سارے نو معاف کرنا وا اج مکہ فتح ہو گیا ہے سارے واسطے اعلان عام کر دینا وا میرے آقا فرماندے نے جڑا جڑا ہتھیار ڈال دے گا میں انہوں بھی معاف کر دیاں گا جڑا جڑا بیت اللہ وچ داخل ہو جائے گا میں انہوں بھی معاف کر دواں گا جڑا جڑا ابو سفیان دے ویڑے داخل ہو جائے گا انہوں بھی معافی مل جائے گی جڑا جڑا اپنے دروازے بند کر لے گا انہوں بھی معافی مل جائے گی میرے آقا بیت اللہ دے اندر داخل ہوئے نے میرے آقا اندر داخل ہوئے نے جدو آقا اندر داخل ہوئے نے اندر 360 بت پے ہوئے نے 360 غیر اللہ موجود نے میرے آقا چھڑی اٹھا دے نے انہاں نو توڑنا شروع کر دین دے نے تھلے والے بت ٹوٹ گئے نے میرے آقا نے مولا کائنات نو بلایا ہے حضرت علی نو بلایا ہے بلا کے کہندے نے علی انہاں بتاں نو توڑ دے میرے کندھیاں تے کھڑے ہو جا حضرت علی کہندے نے آقا میری کی ضرورت تواڈے کندھیاں تے کھڑا ہو جاواں تسی میرے کندھیاں تے آ جاؤ میرے آقا فرماندے نے علی تو نبوت دا بوجھ نہیں اٹھا سکدا نبوت دا بار نہیں اٹھا سکدا میرے کندھیاں تے آ جا مولا کائنات آقا دے کندھیاں تے کھڑے ہو گئے بتاں نو توڑ دے جا رہے بتاں نو توڑ دے جا رہے نے میرے آقا فرماندے نے علی کتھے تک چلا گیا ہے حضرت علی کہندے نے کملی والیا اگر اجازت دے وہ عرش تک ہاتھ جا رہے ہے پایا پکڑ کے لے آواں سونے ہاتھ عرش الہی تک جا رہے ہیں میرے آقا فرماندے نے علی تھلے آ جا حضرت علی نے چھلانگ لگائی ہے زمین تے آ گئے نے مسکرانا شروع ہو گئے نے نبی پاک فرماندے نے علی مسکرانا کیوں ہوئے علی حسن دی وجہ کی ہے حضرت علی کہندے نے آقا اینی اونچائی تو چھلانگ لگائی ہے آقا زخم ہی نہیں آیا لگی میرے آقا فرماندے نے علی تینوں زخم کیویں آ سکدا ہے تینوں اٹھان والا نبیاں دا سردار ہے اتارن والا فرشتیاں دا سردار ہے